حملہ نہیں کر سکتا اسرائیل تے. وہ آدھے جی اسرائیل ہی کھلا رہے ہوئے ایران نو تے پوری دنیا میں جڑی دہشت گردی کروا رہی ہے یہ شیعہ کروا رہے. ہن ویکھو کھلی کتاب ہے جا کے ویکھو. یاد رکھا ہے جوانو میں قربان ہو جاواں انہاں دی اس حکمت عملی تو. دشمن نو جیڑا انہاں یہودیاں 58 ملک مسلماناں دا رل کے اسی ماہ رمضان دے 30 دناں وچ اسی غزہ دے مظلوماں نو پانی دی ایک بوتل نہیں دے سکے. وڈیاں وڈیاں ریاستاں سعودیہ موجود ہے، قطر ایک دن وچ پتہ نہیں کتنے ملین بندے دا کھانا تے جہاز وچ دے دین قطر والے. سب تو بڑی ایئر لائن دنیا دے وچ جوانو جڑی ہر سال ٹاپ تے آندی ہے یا قطر ہے یا ایمریٹس ہے یا اتحاد ہے، ساری عرباں دیاں جہازاں وچ جوانو شراب دیندے نے تے مسلمان نو گھٹ پانی دا نہیں دے سکے. نہیں آئے نہیں جڑا بولیا نہیں میں اس وقت بھی نہیں آیا. انہاں دے جہازاں وچ بیٹھ جاؤ نا. جہازہ میں سفر کرو مسلمانہ دی ایئر لائن ہے جوانو. پی آئی اے دی ایئر لائن ہے تو شراب نہیں ملے گی. قانون تو بڑے ملک کمال ہے، طاقت بھی کمال ہے، رب ہمت بھی بڑی دیتے ہو. یہ پتہ نہیں ہے استعمال کدو کرنی ہے. جیڈی وڈی طاقت ملک پاکستان ہے، جیڈا وڈا لڑن دا جذبہ اللہ اس مخلوق دے سینے میں رکھیا ہویا ہے. ساڈا نمبر تو پہلے لگنا. چلو کوئی پلان ہو سی صحیح حکومت کول جن جڑے پیڑت کھلوتے انہاں تو دعا دینی چاہیے یا نہیں. باقیاں مجھے صلاح کر لین دیو تو جڑے پیڑے آ گئے جنہ سینے تے ہاتھ مار کے آکھیا ہے بھئی اسی انہاں غزالیاں دے نال ہاں، اسی اپنے مسلمان بہنا بھراواں دے نال ہاں. انہاں دی گل پہ کردا انہاں دے جہازاں دے وچ شراب ملدی ہے. اے ساریاں ایئر لائناں والے مسلمان رل کے ایک بوتل پانی دی نہیں دے سکے. کوئی این جی او تھے جا کے تنور نہیں لا سکی بھئی کوئی سحری یا کوئی افطاری تے جنہ لائن یورپ دی کوئی تنظیماں نے انہاں دے بھی بندے مریتن. وہ جڑے فلاحی تنظیم کام کرن گئی ہے انہاں دا بھی نقصان ہویا ہے. یاد رکھے جوانو خدا رحمت نازل کرے لبنان تے، خدا رحمت نازل کرے ایران تے، خدا رحمت نازل کرے یمن تے.